میں آنا ایو خوش نصیب ہونے نے کل قیامت دے دن اللہ دے دربار اندر اینا دیاں سفارشاں رب دا قرآن کردہ نظر آئے گا۔ ایو خوش نصیب نے جنہ دیاں سفارشاں اللہ دا قرآن کرے گا، خود بذات خود اے قرآن رحمان دے دربار چ پیش ہوئے گا تے آکھے گا عرشاں والے ربا میں تیرا کلام، میں تیرا قرآن، میں تیری کلام تے سونیا میں دا سفارشی بن کے آیا ہوں۔ جدو لوکی ستے ہوندے سن اے ٹھنڈیاں پانیاں نہ وضو کر کے تے میریاں تلاوتاں کردہ ہوندا سی، اے عرشاں والیا ربا انہیں دنیا تے میرے نال وفا کیتی ہے، آج میں اے دے نال وفا کرنی ہے۔ انہیں میرے نال بے وفائی نہیں کیتے، میں اے دے نال بے وفائی نہیں کرنی۔ رب دے دربار سفارشی بن کے آ رہے ہیں تے مولا بڑا پیارا نقشہ کھچیا، انہاں اپنی محبت دا کیمرہ فٹ کیتا تے فرمان دے نا ویکونی سیو ایک عربی جوانی، ویکونی سیو ایک عربی جوانی، ہس ہس گلاں کر دے نال رحمان نی، ویکھو نی سیو ایک عربی جوانی، ہس ہس گلاں کر دے نال رحمان نی، تے نالے پیا دسے اپنا پتا نشانی، نالے پیا دسے اپنا پتا نشانی، کان لا سنیے لوگو کیڑا اے ماہیا، تے آندہ کیے آخ دے رب تائیں اے پاک کلام جی، آخ دے رب تائیں اے پاک کلام جی، تیری میں چٹھی میرا نام قرآن جی، آخ دے رب تائیں اے پاک کلام جی، تیری میں چٹھی میرا نام قرآن جی، تے ہاتھ جبریل کلیا جو چٹھی رسام جی، پھیلی دو جاگے اندر جس دی روشنائی اے میرا کلام آیا تے کی آندہ قرآن رحمان دے دربار اندر تے پتہ کی آندہ میں حاضر دربار ہویا، سبحان اللہ، میں حاضر دربار ہویا اے عرضاں سنان نو، میں حاضر دربار ہویا عرضاں سنان نو، کر کے سفارش اپنے اے ساتھی بخشان نو، کر کے سفارش اپنے اے ساتھی بخشان نو، جنہاں نے پلایا نیند سکھ دی سون نو، عمر تمامی میرے نال لگائی، قرآن نال پیار پائیے، قرآن دے علم نو اپنی زندگی دی بہار بنائیے۔ مر سارے ہی جانا، مر ہولی ہولی بول دے مر، بولو پاویں نہ بولو، زندہ پھر بھی نہیں رہنا، مر سارے ہی جانا۔ اور یار انج دی اولاد چھڑ کے جائیے، کدی تے ہاتھ چک کے آکھن ربنا اغفر لی والے والدیا،
انج دی اولاد چھڈ کے جائیے کدی تے آکھن ربنا اغفر لی اللہ مینوں بھی معاف کر دے میری امی نو بھی معاف فرما دے اللہ مینوں بھی معاف کر دے میرے ابو نو بھی معاف فرما دے اور یار کدی تے اٹھ کے آکھن رب رحمہما کما ربیانی صغیرا اللہ انہاں نکیاں ہوندیاں ساڈے تے شفقتاں کیتیاں انہاں نکیاں ہوندیاں سانو پیار دیتے انہاں نکیاں ہوندیاں سانو محبتاں دیتیاں اللہ اپنے منہ دیاں برکیاں تے لقمے کڈ کے ساڈے منہ وچ پائے آپ اوکھیاں ہو کے آپ مشکلات دے اندر گر کے ساڈے آلہ تو آلہ یونیفارم دے انتظام کیتے ایک گل میں رب دا واسطہ دے کے اور نوجوانوں کہنا چاہنا ہوں رب عزت دے دے وے تو مولوی بن جائے تو خطیب بن جائے تو کوئی بڑا سرکاری افسر بن جائے اپنی کرسی تے بیٹھ کے ویکھی کتے پیو بڈھے نو پلا نہ دیویں اپنی بڈھی ماں دیاں محنتاں نو کتے پلا نہ دیویں میں انجیں دے بدبخت لوگاں دا قصہ بھی پڑھیا باپ نے دیہڑیاں کر کے محنتاں مزدوریاں کر کے لوگ جدو دوپہر ویلے ایسیاں دے تھلے ستے ہوندے نے ادو اے بیچارہ ریڑی لا کے تپے کھلوتا ہوندا ہے لوگ آرام کر دینے پہ اے مستریاں پیچھے دابڑے اٹھا کے محنتاں کر کے اپنے بچیاں دیاں لوڑاں تھوڑا پوریاں کر دا آج اللہ نے بڑا افسر بنا دیتا ہے بڑی کرسی مل گئی ہے بڑا دفتر مل گیا باپ ہوئی بیچارہ سادہ لاکھ دی بنی ہے کپڑے پرانے نے دل کر آیا میں پتر نو ملی آواں دفتر دے دروازے تے گیا بیٹے نے کیمرے چو ویکھیا میرا پیو آیا تے اپنے گارڈ نو بھیجیا کہن لگا ساڈیاں مجھاں نو پٹھے پان والا بابا ساڈے پنڈوں آ گیا یا رب عزت دے وے تے انہاں ماپیاں دا ضرور خیال رکھیں انہاں کولو دعاواں لیا کر انہاں کولو بد دعاواں نہ لیا کر اللہ دی قسم ہے ماپیاں دیاں دعاواں چوراں تے ڈاکواں نو اللہ دا ولی بنا دیندیاں نے تے ماپیاں دیاں بد دعاواں تو بچیا کرو خود نبی پاک نے فرمایا آپ فرماندے نے اپنی اولاد دے مسئلے اندر ہمیشہ محتاط گفتگو کریا کرو کئی ساڑیاں کملیاں بہناں دیاں نے غصہ چڑھ جانا آندھی ہے جا تیرا جنازہ ہی اٹھے جا تیرا ایکسیڈنٹ ہی ہوئے جا تیری لاتی ٹوٹے نہیں میری یہ بہنا اپنی زبان نو صحیح استعمال کریں پتہ نہیں کیڑے ویلے دیاں منہوں نکلیاں گلاں اللہ پوریاں بھی کر دیندے نے ماں باپ نو ہمیشہ اولاد واسطے غصہ ہوئے تے تاں بھی خوشی ہوئے تے تاں بھی اپنی زبان تو اچھے جملے ادا کرنے چاہیے دینے مینوں یاد آیا شیخ عبد الرحمن السدیس اللہ اس ولی دی عمر چ برکت فرمائے واقعہ بیان کر دینے انٹرویو دے اندر سنایا انہوں نے خود فرمان لگے ایک نوجوان 8-10 سال دا بڑا خوبصورت بڑا حسین و جمیل تے بڑا ہی ذہین تے بڑا ہی شرارتی تو انہوں پتا ہے جڈا ذہین بچہ ہوندا ہے نسبتاً شرارتی زیادہ ہوندا ہے بڑا شرارتی فرمان لگے ایک دن گھر دے اندر مہمان آ گئے گھر ماڑا غریب گھران ہے مہمان آ گئے ہانڈی روٹی پکائی کھانا تیار ہویا دسترخوان لگا دیتا گیا مہمان دسترخوان تے بیٹھے نے اے بچہ شرارتی بڑا سی دوڑیا آیا ہانڈی دا ٹکن چٹکیا وچ مٹی سٹ دیتی ہن تسی اندازہ کرو ہاں بھئی پرونے روٹی کھان والا منہ بنا کے دسترخوان تے بیٹھے ہون تے گھر بھی غریب ہے اگے ہورے ہانڈی کیویں پکائی ہے تے بی بی دا پارا تے 300 تو بھی تاں ٹر جاندا ہے ماں نو غصہ بڑا چڑھیا
تے عقل مند ماواں پہلا تول دیاں نے پھر بول دیا. اے نہیں جو منہ چو آیا کر چھڑیا بس ٹھیک. ماں نو بڑا غصہ چڑھیا, آندھی وے جا دفع ہو, اللہ تینوں کعبے دا امام بنا دے, جا اللہ تینوں کعبے دا امام بنا دے. شیخ صاحب اے بیان کر کے تے زاروں کے تار رون لگ پے. فرماندے نے پتہ دے او نوجوان بچہ کون سی؟ او میں عبد الرحمان جدی ماں دی بد دعا نہیں مینوں کعبے دا امام بنا دیتا ہے. ماں دی زبان تو نکلے الفاظ پتہ نہیں کیڑے ویلے نکلے, تے ماں دے زبان تو نکلے الفاظ نے عبد الرحمان نو کعبے دا امام بنا دیتا ہے. اس واسطے اپنی اولاداں نو دنیا دا علم ضرور پڑھاؤ, پڑھانا چاہیے. اعلیٰ تو اعلیٰ ڈگریاں دلواؤ, ضرور دلوانیاں چاہیے نے, پر انہاں ساریاں تو پہلا انہاں بچیاں نو, انہاں بیٹیاں نو, انہاں بیٹیاں نو اللہ دا قرآن پڑھایا کرو, نبی پاک دی سنت تے حدیث پڑھایا کرو. کیوں ٹر جانا دنیا تو کدی تے دعا والے ہاتھ چک کے آکھن رب رحمہما کما ربیانی صغیرا. اللہ جویں اے ساڈے تے شفقتاں کردے رہ, مہربانیاں کردے رہ, محبتاں نچھاور کردے رہ, اللہ اے ساڈے تے رحم کردے رہ. سونیا تو انہاں تے رحم فرما دے. اس واسطے دنیا دے اندر بھی قرآن دا علم, حدیث دا علم اپنے بیٹیاں نو, اپنیاں بیٹیاں نو اگر اے پڑھاواں گے دنیا چ بھی عزت ہے ہی ہے وے, او تے ہے ہی ہے وے, پر ایک